اللہ دے رسول پاک دیاں اے پیشانی مقدس دیاں انہاں لکیراں دے اندر پسینے دے چند قطرے ڈھلکن لگ گئے. اللہ دے پیغمبر تا اپنے کم وچ مشغول, حضرت عائشہ صدیقہ اپنے کم دے اندر مشغول ہیں. اچانک جو اتنا چہرہ کیتا ہے تے حضرت عائشہ دی نظر چلی گئی محمد پاک دی پیشانی تے جو سدھی نظر گئی بالکل سراپا چشم بن کے حضرت عائشہ ٹک ٹکی نگاہ بن کے بیٹھی ہوئی ہے, اکھ بھی جھمکدی کائی نہیں پئی, مگر اللہ دے پاک پیغمبر نو اس گل دا پتہ, اس کیفیت دا پتہ توجہ ہوئے کیوں پتہ نہیں کہ عالم الغیب کون ہے, پردیاں چ ویکھن تے جانن والا کون ہے. اے آدھا ولی دی قبر دے اتے ونجو تا خیال نال گئے کرو, چادراں پا کے نہ گئے کرو, شلواراں پا کے گئے کرو. وہ عقل دا اندھا خدا تینو عقل دے وے, منا من مٹی دے تروں ولی تے پیر دی نظر پار ٹپ پئیے ہاں تے ہونے صرف شلوار دا چھوٹا جہاں باریک کپڑا رہی کھلوتا ہے, تو چادر چو انہوں ویکھ گھندا تے شلوار دے کپڑے جو نہیں ویکھ سکدا, جھوٹے بندے دا حافظہ ہی کائی نہیں ہوندا. آکھے ولی دی قبر دے اتے جناب چیڑی یا چیڑا بہ نا تے اس نو پتہ ہوندا ہے کہ نر ہے کہ مادہ ہے. اے اتے مردے نو اللہ نے اس واسطے دفن کرایا ہے, اے لیبارٹی لگی ہوئی ہے ایتھے تاکہ پتہ لگے جو بھی یہ مذکر مؤنث ہے اس چیز دی ریسرچ ہوئے. کچھ حیا کرنا چاہیے خدا دے دین نال تماشا نہ بڑا. اللہ ویکھ لے اللہ دے پاک پیغمبر زندہ موجود, جداں تونی نظر چاہ کے ڈٹھا نہیں اللہ دے پیغمبر نو پتہ لگا تے جڑے ویلے ڈٹھا ہے اللہ دے پیغمبر نے فرمایا او عائشہ خیر تائے کیوں ایڈی بے قرار ہو کے بیٹھی ہے. حضرت عائشہ نے آکھیا ہے اللہ دے پاک پیغمبر جی اچانک میں نظر اتنا کیتی ہے تے تواڈی پیشانی دے اتے نظر پائے گئی ہے, اونج تے اللہ نے تانوں حسن بڑا بے مثال دیتا ہویا ہے, مگر اج ایک عجیب جہا منظر پیش پیا ہوندا ہے. میں جو اتنا نظر کیتی ہے تے تواڈی پیشانی دی انہاں لکیراں دے اتے نظر گئی ہے, وچے پسینے دے قطرے انج ڈھلک دے کھلوتے آن. جو زمانہ جاہلیت دا ایک بہت بڑا شاعر گزریا ہے, اس کا اپنے محبوب دے بارے کچھ شعر پڑھے آن, فوراً او دے شعر جڑے آن میرے دماغ تے ذہن گردش کرن لگ گئے تے میرے دل نے آکھیا ہے او عائشہ غلط جگہ دے اتے او شعر فٹ کیتے آن. ابو کبیر حضلی نے جے او شعر ٹھک دے تے چھک دین تا محمد پاک دے متھے تے چھک دین, اور دوئی کئی جگہ دے اتے ٹھک دے تے چھک دے کائی نہیں. جیڑے ویلے دے ذوق نال حضرت عائشہ نے گل کیتی ہے, اللہ دے رسول پاک نے فرمایا او عائشہ اچھا جے انج دی گل ہے ول او شعر مینوں تا سناویں آج اس کے آکھیا آئی تے کے پڑھی آئی. جیڑا پیغمبر پوچھدا پیا ہوئے جو شعر کیڑے نو عالم الغیب, او سنن تے جانن والا کوئی نہیں, او پردیاں چوں ویکھن والا کوئی نہیں. تے جے اللہ دے پاک پیغمبر عالم الغیب نہیں, پردیاں چوں ویکھن والے نہیں, تے ول گڑبڑ شاہ کیویں عالم الغیب بن گیا ہے, وت کتیاں لی سرکار کیویں عالم الغیب بن گئی, ول کاواں والی سرکار کیویں عالم الغیب بن گئی, وت فلانا حضرت صاحب ول داتے ہوری کیویں عالم الغیب بن گئے, وت موہ فقیر والے کیویں عالم الغیب بن گئے, وت فلانی سرکار تے چوہیاں والی سرکار کیویں عالم الغیب بن گئی, ول جناب شاہ دولے ہوری کیویں عالم الغیب بن گئے. عالم الغیب تک اللہ کون ہے؟ سنا عائشہ, حضرت عائشہ فرماندیاں یا اللہ دے پیغمبر نے گل کیتی ہے فعل بدی اسے ویلے بغیر سوچے سمجھے اللہ نے میری زبان دے اتے جاری کر دیتے ہیں. سنا چھوڑا یہ تو خیال توجہ کرو. حضرت عائشہ نے سنا دیتا ہے وَمُبَرَّئٍ مِّن كُلِّ غَيِّرِ حِیزَةٍ وَمُبَرَّئٍ مِّن كُلِّ غَيِّرِ حِیزَةٍ وَفَسَادِ مُرْزِيَةٍ وَدَاءِ مُغِیلِ وَإِذَا نَظَرْتَ إِلَىٰ أَسُرَّةِ وَجْهِهِ وَإِذَا نَظَرْتَ إِلَىٰ أَسُرَّةِ وَجْهِهِ بَرَقَتْ كَبَرْقِ الْعَارِضِ الْمُتَحَلِّلِ. اے اللہ دے پاک پیغمبر جی کمال تایا ہے, اللہ پاک نے تھوڑے وجود مقدس نو ایڈا
ایڈا پاک تے مبرہ بنایا ہے کہ جڑے ویلے بچہ ماں دے پیٹ دے اندر مادر رحم دے اندر ہوندا ہے تے 9 مہینیاں دا عرصہ رہندا ہے یا کم و بیش جتنا اللہ نو منظور ہوندا ہے جڑے ویلے ماں دے پیٹ تے مادر رحم دے اندر آندا ہے بعض اوقات اندر دے ماں دے پیٹ دیاں علائشاں دی وجہ کولو اس گرمائش دی وجہ کولو بچے دے وجود تے جسم دے اتے کچھ بیماریاں جڑیاں او اثر انداز ہو جاندیاں و ڈاکٹر تے حکیم تے طبیب آدن جو ماں دی وجہ کولو اے بیماری دے بدن دے اندر لگ گئی ہے اللہ دے پاک پیغمبر جی اللہ دی قدرت دا کمال ہے مبرئ من کل غیر ہیزت ماں دے پیٹ دے اندر ہی ہوتا اللہ نے اندر دی کوئی علائش نو تواڈے وجود مقدس دے اتے بالکل اثر انداز نہیں ہون دیتا اللہ نے بالکل پاک رکھیا ہے تے جے تسا دنیا دے اتے آ گئے پیدا ہو گئے تا وقت کے ہوندا ہے وقت اس ویلے بھی ہوندا ہے بعض اوقات ماں دے دودھ پلاون دائیا دے دودھ پلاون دی وجہ کولو بھی کوئی نہ کوئی بیماری بچے نو لگ ویندی ہوندی ہے اس ویلے بھی طبیب تے حکیم تے ڈاکٹر آدے ہوندے اے ماں دے دودھ دی وجہ کولو پیا ہوندا ہے ماں دا دودھ چھڑا دے ہوئے دودھ نہ پلاؤ آدھن کے کوئی مگر کمال ہے تساں جے ماں دے پیٹ دے اندر رہیو اتھے بھی اللہ نے مبرہ تے پاک رکھیا ہے تے جے جم گئے ہو پیدا ہویا ہو وہ تو دودھ بھی پیتا ہے پیتا کے کوئی پھر بھی اللہ نے مبرہ تے پاک بنا کے رکھیا ہے لہذا اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر جی تواڈی پیشانی مقدس دی اینا لکیراں دے جڑے قطرے حسن وکھیندے کھلوتے اے انج دے آئیں اذا نظرت الی اسرت وجہہ او مخاطب او ویکھن والے یہ تو اس طرف ویکھیں یعنی محمد رسول اللہ دی پیشانی دی اینا لکیراں دے اندر ویکھیں اذا نظرتا یا بعد نے اس نو متکلم دا سیغہ بھی بنایا ہے میں دیکھا ڈٹھا ہے جڑے ویلے محمد رسول اللہ دی پیشانی دی طرف جڑے ویلے ڈٹھا ہے تے انہا لکیران دے اندر جڑے قطرے پسینے دے ڈھلک دے کھلوتے ہون وہ انج دی رونق پیدا کیتی کھلوتے ہون برکت کا برکل عارض المتحللی جی میں رات دے وقت نو بارش وستی کھلوتی ہوندی ہے تے بجلی چمک دی کھلوتی ہوندی ہے ایک کونے کولوں بجلی دی لہر اٹھیندی ہے تے دوے کونے تونی لگی ویندی ہے اے او پورے افق تے پورے کنارے نو روشن کیتی کھلی ہوندی ہے بجلی دیاں جی میں او جھمکا لگ دیاں پیا ہوندیاں تے جے کوئی او دے اندر نظر کرے تا نظر بھی نہیں ٹکا سکدا مگر کمال ہے کہ تواڈی پیشانی دی اینا لکیراں دے اندر اے جڑے پسینے دے قطرے ڈھلک دے کھلوتے ہیں بجلی دی اس چمک دے اندر اتنا حسن نہیں جتنا اللہ نے پسینے دے نا قطریاں دے اندر تواڈی پیشانی دے اوتے حسن بھر دیتا ہے تکبیر نعرہ تکبیر اللہ اللہ عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر اے جتنا بے مثال حسن اللہ نے دیتا ہے محمد